سماعت فرماؤ، دیہات وچ اٹھ کے ایک سرکار دا صحابی دیہاتی بدوی سرکار دی بارگاہ چ حاضر ہویا، عرض کیتا اے اللہ دے پیارے محبوب، امام الانبیاء دی بارگاہ وچ حاضر ہویا، اے رب دے پیارے محبوب میں حاضر خدمت۔ آپ نے فرمایا آ میرے یار، آؤ میرے دیہاتی صحابی کدھر آئے ہو؟ عرض کیتا میرے آقا میں دیہات وچوں آیا، میں عرض کرنی ہے، اس تو پہلے میں بات کرنی چاہنا ہوں میرے پیارے آقا، اگر میری گفتگو دا طریقہ، اگر میرا انداز تکلم، میرے گفتگو کرنے دا انداز بارگاہ نبی دے تمام تر آداب دا لحاظ نہ رکھ سکے، حضور مینوں معاف سمجھنا، معذور سمجھنا، انپاڑا دیہات وچوں آیا، معاف رکھنا، ناراض نہ ہونا، مینوں اجازت دیو۔ آپ نے فرمایا بول کی بولنے؟ عرض کیتا میرے آقا میں یہ سوال پوچھنا چاہنا، میں یہ چاہنا بہت بڑا عالم دین بن جاواں، کیویں بن سکنا؟ مینوں ذریعہ تے طریقہ دسو۔ آپ نے فرمایا میرے دیہاتی یار بہت بڑا عالم دین بننا چاہنا ہے، اور جنہ زیادہ اپنے رب کو ڈرے گا اتنا بڑا عالم دین بن جائے گا۔ عرض کیتا میرے آقا میرا دوسرا سوال ہے، میں یہ چاہنا میں بہت بڑا مالدار بنا، کیویں بن سکنا؟ آپ نے فرمایا او جنہ تینوں رب نے مال دیتا ہے او دے اوتے راضی رہ، بہت بڑا مالدار بن جائے گا۔ عرض کیتا میرے آقا میرا تیسرا سوال ہے، میں یہ چاہنا ایک بہترین انسان بن جاواں۔ آپ نے فرمایا بہترین انسان بننا ہے تے خلق خدا دا برا نہ سوچی، رب دی مخلوق دا برا نہ سوچی، بہترین انسان بن جائے گا۔ عرض کیتا میرے آقا میرا چوتھا سوال ہے، میں چاہنا عدل و انصاف کرنے والا بن جاواں، کیویں بن سکنا؟ آپ نے فرمایا تیرے چوتھے سوال دا جواب ہے دوسرے واسطے وہ کچھ پسند کری جو اپنے واسطے پسند کرنا ہے، عدل و انصاف والا بن جائے گا۔ عرض کیتا میرے پیارے آقا میرا پنجواں سوال ہے، میں یہ چاہنا میرے رب دی بارگاہ چ میرا مرتبہ تے مقام بن جائے۔ آپ نے فرمایا تیرے پنجویں سوال دا جواب ہے ہر ویلے چلدا پھردا، اٹھدا بہندا، کھاندا پیندا، سوندا جاگدا اپنے رب دا ذکر کریا کر، تیرا مرتبہ تے مقام بن جائے گا۔ عرض کیتا میرے آقا میرا چھواں سوال ہے، میں یہ چاہنا میرا شمار رب دے خاص تے خالص بندیاں وچ ہووے۔ کتنا ضروری سوال ہے میرے آقا، میں چاہنا میرا شمار رب دے خاص تے خالص بندیاں وچ ہووے۔ آپ نے فرمایا اس طرح رب دی عبادت کری جویں اپنے رب نو سامنے وینا پیا، اگر اینا نہ کر سکے، اگر تینوں یہ توفیق نہ مل سکے پھر اتنا ضرور سوچی تو جو بھی ہے، تو جتنا بھی ہے، تو جو کچھ بھی ہے، جس حال وچ بھی ہے، تو اپنے رب دی نظر تو چھپ سکدا۔ میرے آقا میرا ستواں سوال ہے، میں یہ چاہنا میرا شمار رب دے فرمان بردار بندیاں وچ ہووے۔ حضور کیویں ہو سکدا ہے، کی کراں؟ آپ نے فرمایا تیرے ستویں سوال دا جواب ہے او جڑیاں چیزاں رب نے تیرے تے فرض کیتیاں نے جدوں او ادا کرنے دا ویلا آ جائے کوتاہی نہ کریں، تیرا شمار اطاعت گزاراں وچ ہوئے گا۔ حضور میرا 8واں سوال ہے، میں یہ چاہنا جدوں دنیا تو جاواں میری جان نکلے، جدوں قبر وچ جاواں میری قبر وچ نور الہی دیاں کرنا ہون، میری قبر وچ نور ہوئے، آکھو آمین، اچھی آواز نہ کہہ دیو آمین، بہت بڑی دعا ہے، میری قبر وچ نور الہی دیاں کرنا ہون۔ آپ نے فرمایا تیرے 8ویں سوال دا جواب ہے کسے تے ظلم نہ کریں۔ میں اپنے موضوع نو مستدل نو واقع کربلا دے مطابق بیان کرنا تے تمہید بیان کرنا۔ آپ نے فرمایا کسے تے ظلم نہ کریں، اور جدوں دنیا تو جائیں گا، جدوں آنکھ میٹیں گا، قبر دی اندھیری کوٹھی وچ جائیں گا، اور جدھر ویکھیں گا تیرے سجے کھبے اگے پیچھے نور الہی دیاں کرنا ہی کرنا ہون گیاں، نور ہی نور ہوے گا۔ عرض کیتا میرے آقا میرا 11واں سوال ہے، میں یہ چاہنا میرا رب میرے تے رحم کرے۔ آپ نے فرمایا تیرے 11ویں سوال دا جواب ہے خلق خدا تے رحم کریا کر، ٹوٹیاں دلاں تے مہربانی کریا کر، یتیماں مسکیناں دے دلاں تے تو شفقت نہ پیش آیا کر، انہاں دے سراں تے دست شفقت رکھیا کر۔ ارحم من فی الارض یرحمک من فی السماء، او زمین والیاں تے تو رحم کر، آسمان والا تیرے تے کرے گا۔ حضور میرا 10واں سوال ہے، میں یہ چاہنا میرے گناہ مٹ جن، آکھو آمین، اچھی آواز نہ کہہ دیو آمین۔ حضور میرے گناہ مٹ جن۔ آپ نے فرمایا تیرے 10ویں سوال دا جواب ہے اوے ہر ویلے استغفر اللہ دا وظیفہ پکا لے، کثرت نال استغفار کریا کر، تیرے گناہ مٹ جن گے۔ حضور میرا 11واں سوال ہے، میں یہ چاہنا مینوں عظمت و بزرگی ملے۔ آپ نے فرمایا تینوں مصیبت آئے اور تینوں پریشانیاں آن، جدوں تیرے تے آزمائشاں دا ویلا آوے، جدوں تیرے تے امتحان آ جان،
جدوں تیرے تے امتحان دیاں کھڑیاں آ جن لوکاں دے دروازے کے جا کے نہ آکھی میں مر گیا میں تنگ ہو گیا میں پریشان ہوں میں غریب ہو گیا، نہیں، مصیبت آئے صبر کر کے بیٹھی، عظمتاں بزرگیاں تیرے پیر چومن گیاں، عظمتاں بزرگیاں تیرے پیر چومن گیاں۔ حضور میرا 12واں سوال ہے، میں یہ چاہنا میرے رزق وچ کدی کمی نہ آوے، دن ب دن لمحہ ب لمحہ قدم ب قدم ہر آن میرے رزق وچ اضافہ ہوئے، کمی نہ آوے۔ آپ نے فرمایا سن لے میرے غلام، اوے دیہات وچوں آنے والے میرے بدوی صحابی، تیرے 12ویں سوال دا جواب ہے، اوے ہر ویلے با وضو رہیا کر، کدی تیرے رزق چ کمی نہ آوے گی۔ عرض کیتا میرے آقا میرا 13واں سوال ہے، میں یہ چاہنا میرا شمار رب تے رب دے محبوب دے محبوبہ وچ ہوئے۔ آپ نے فرمایا تیرے 13ویں سوال دا جواب ہے، اور جیڑیاں چیزاں اللہ تے اللہ دے نبی نو چنگیاں لگدیاں نے تو انہاں چیزاں نال پیار کریا کر، تو انہاں چیزاں نال پیار کریا کر۔ تے میرے آقا فرما دینا لوکو حسنین کریمین میری اکھاں دی ٹھنڈک ہے، اے میری اکھاں دا نور ہے، میرے دل دا چین ہے۔ او اشارہ اس طرف فرمایا او جیڑیاں چیزاں رب تے رب دے نبی نو چنگیاں لگن تو انہاں نال پیار کریا کر، جیڑیاں چیزاں اللہ تے اللہ دے نبی نو چنگیاں نہیں لگدیاں انہاں نو نفرت کری، انہاں نو برا سمجھی، انہاں نو پیڑا جانی، تیرا شمار محبوباں وچ ہوے گا۔ حضور میرا 14واں سوال ہے، میں یہ چاہنا میرا رب میرے تے غضبناک نہ ہوے، میرا رب غضبناک نہ ہوئے۔ آپ نے فرمایا تیرے 14ویں سوال دا جواب ہے، اور کوئی تیرے تو نچلے طبقے دا بندہ، کوئی غریب بندہ، کوئی پریشان حال جے تیرا تھوڑا بہتا نقصان کر دے، او غریباں تے غصے نہ چاڑدا پھری، رب تیرے تے غضبناک نہ ہوئے گا۔ حضور میرا 15واں سوال ہے، میں یہ چاہنا میں جڑی دعا منگا پوری ہو جائے۔ مسلمانہ غور کرنا، تربیت دی تربیت اور فرمان نبی دا فرمان نبوی حدیث پاک تے غور کر دے جاؤ۔ خدا دی قسم دنیا کائنات دے خزانے موجود نے، دعا جہاناں نو سوارنے دی زمانت تو گارنٹی موجود ہے۔ آپ نے فرمایا تیرے 15ویں سوال دا جواب ہے، تو آکھیا میں جو دعا منگا پوری ہو جائے۔ اور حج ہر بندہ پوچھدا مولوی جی بڑیاں دعاواں منگنے ہاں مگر پوری کوئی نہیں ہوندی، کوئی طریقہ دسو، ذریعہ دسو جو دعا منگیے پوری ہو جائے۔ مسلمانہ کئی سو سال پہلا یہ سوال ایک دیہات وچ اٹھ کے نبی دے بدوی صحابی نے آپ کو پوچھا تو آپ نے جواب دیتا، فرمایا تیرے 15ویں سوال دا جواب ہے، اوے حرام غذا تو بچی، حرام دے لباس تو بچی۔ جدو تو دعا کردا ہوئے تیرے جسم دے وچ گردش کرنے والا خون حرام دی غذا دی پیداوار نہ ہوئے، اور تیرے جسم دے اتے جو لباس ہے بوقت دعا وہ حرام دی کمائی دا خریدیا نہ ہوئے، اور تو خود بھی حرام کاری تو اجتناب پرہیز کرنے والا ہوئے۔ اللہ دا نبی تینوں ضمانت دیندا ہے، لے جو منگے گا، جتھے منگے گا، جتنا منگے گا، جیسا منگے گا، جس حال وچ منگے گا، ادھر تیرے ہاتھ اٹھن گے ادھر کاتب تقدیر دا قلم اٹھے گا۔ عرض کیتا میرے آقا میرا 16واں سوال ہے، میں یہ چاہنا میرا رب میرے عیباں تے پردہ پا دے، آکھو آمین۔ میرا رب میرے عیباں تے پردہ پا دے۔ آپ نے فرمایا تیرے 16ویں سوال دا جواب ہے، او کسے دا عیب ویکھیں، کسے دا گناہ ویکھے، انہوں اچھالن دی بجائے او دی عیب جوئی کرنے دی بجائے او دے عیب تے پردہ پائیں، رب تیرے وڈے وڈے گناہاں نو کج دے گا۔ حضور میرا 17واں سوال ہے، میں یہ چاہنا ہوں میدان معاشر دا او مجمع ہو جتھے اول انسان تو لے کے آخر تک سب جمع ہون گے، اتنے بڑے مجمع میں رسوا نہ ہو جاؤں۔ سامعین فطرت انسانیہ دی بات کرنا، انسان نو اپنی زندگی دے اندر اگر کوئی بے عزتی والا واقعہ پیش آئے تو انسان دی سب تو پہلی کوشش ہوندی ہے مینوں تھوڑے تو تھوڑے بندے ویکھن، دنیا نہ دیکھے۔ معمولی مثال ہے، بارش دی وجہ تو تلکل دی وجہ تو ایک بندہ گر جائے اپنے کپڑیاں دی آلودگی پچھوں ویکھے گا، اپنے زخماں نو بعد وچ ویکھے گا، اپنے جسم دے اوتے گند اور آلودگی بعد وچ ویکھے گا، پہلو اٹھ کے ویکھے گا مینوں کسے ڈگدے نو ویکھیا تے نہیں۔ اے انسان دی فطرت اولین تقاضا ہے کہ بے عزتی ہوے تے ویکھے کوئی نہ۔ تو صحابی آندا حضور میرا 17واں سوال ہے، میں سوچیا ایڈا بڑا مجمع جتھے اول انسان تو لے کے آخر تک سارے جمع ہون گے، نبی بھی ہون گے، صدیق بھی ہون گے، شہید بھی ہون گے، ولی بھی ہون گے، اپنے بھی ہون گے، بیگانے بھی ہون گے، نیک بھی ہون گے، صالح بھی ہون گے، حضور اتنے بڑے مجمع میں بے عزت نہ ہو جاؤں۔ فرمایا تیرے 17ویں سوال دا جواب ہے،
زنا تو بچی، فرمایا بدکاری تو بچ، اللہ دا نبی تینوں ضمانت دیندا ہے کہ جو شخص اپنے رب دی رضا واسطے اپنے دامن نو پاک دامن رکھے گا، طہارت امید رکھے گا، میدان حشر وچ رب نو بے عزت نہ کرے گا، رسوا نہیں کرے گا، ذلیل نہ ہونے دے گا۔ میرے آقا، میرا 18واں تے آخری سوال ہے، مینوں لبے لباب اور نتیجے خلاصے دے طور تے سمجھاؤ، نیکی کنوں آندے؟ نیکی کنوں؟ کتنے اخلاق کریم آنا کہ 17 سوالاں دے جواباں وچ آقا نے کائنات دی کیڑی نیکی بند نہیں کی تھی۔ صحابی پھر بھی آندا ہے حضور خلاصے کے طور پہ حق دسو نیکی کتنا اخلاق ہیں، کتنے بلند اخلاق ہیں۔ تیری خلق کو رب نے جمیل کیا، تیرے خلق کو حق نے عظیم کہا، تیرے خلق کو حق نے عظیم کہا، تیرے خلق کو حق نے عظیم، بولو تیرے خلق کو حق نے عظیم۔ تیری خلق کو رب نے جمیل کیا، تیرے خلق کو حق نے عظیم کہا، تیرے خلق کو حق نے۔ کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شہاں، تیرے خالق حسن و ادا کی قسم، تیرے خالق حسن و ادا کی۔ حضور نیکی کنوں آندے نے؟ آپ نے فرمایا 4 چیزاں نیکیاں دا نچوڑی، اخلاق اچھے کر لے، زمین تے آکڑ کے نہ چلی، مصیبتاں وچ صبر کری تے خدا دے فیصلیاں تے راضی رہی۔ اے 18 چیزاں، صحابی دے 18 سوال، امام الانبیاء دے 18 جواب اپنے ذہن میں رکھ اور پھر سمجھ، قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین، میری زندگی اور میری قربانی، میری موت، میری نماز، سب کچھ رب واسطے وے۔ اے بات وہ کہہ سکتا ہے جو اس نظریے تے فائز ہوئے کہ میری زندگی جے تلخ ہوئے تاں وی اسے واسطے وے، مٹھی ہوئے تاں وی اودے واسطے وے، خوشیاں ہون تاں وی اودے واسطے وے، غم ہون تاں وی اودے واسطے وے، مسرتاں ہون تاں وی اودے واسطے وے، حسرتاں ہون تاں وی اودے واسطے، سکھ ہون تاں وی اودے واسطے، دکھ ہون تاں وی اودے واسطے، جس حال وچ بھی رکھے میرا سب کچھ اودے واسطے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد ہے، عن نبی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم مل مفلس من امتی قالوا المفلس فینا من لا درہم له ولا متاع فقال ان المفلس من امتی من یاتی یوم القیامہ بصلاۃ وصدقۃ وزکاۃ ویاتی قد شتم ھذا وقذف ھذا واکل مال ھذا وسفک دم ھذا وضرب ھذا فیؤتی ھذا من حسناتہ وھذا من حسناتہ فإن فنیت حسناتہ قبل ان یقضى ما علیہ اخذت من خطایاہم فطرحت علیہ ثم طرح فی النار او کما قال نبی صلی اللہ علیہ وسلم۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نے کہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اپنے صحابہ کرام نے استفسار فرمایا کہ صحابہ مل مفلس من امتی، میری امت وچ مفلس کون ہے، غریب کون ہے؟ صحابہ مفلس کس نو کہندے ہو؟ عرض کیتا حضور مفلس ہوے جس دے کول نہ دولت ہوے، نہ درہم و دینار ہون، نہ جائیداد ہوے، نہ دنیاوی ساز و سامان ہوے، وہ بندہ مفلس ہے۔ آپ نے فرمایا نہیں، ان المفلس من امتی، میری امت وچ مفلس ہوے کہ قیامت دے دن اس حال وچ آئے کہ نماز پڑھی ہوے، روزہ رکھیا ہوے، زکات بھی دیندا ہوے، لیکن اس دے باوجود قد شتم ھذا، کسے نو گالی کڈی ہوے، وقذف ھذا، کسے نو تہمت لائی ہوے، واکل مال ھذا، کسے دا نہ حق مال کھادا ہوے، وسفک دم ھذا، کسے دا نہ حق خون بہایا ہوے، وضرب ھذا،
کسی نو تھپڑ لگایا ہوئے، صحابہ نمازی ہونے دے باوجود، حاجی اور سخی ہونے دے باوجود، اور نیکی اور فیاضی دی صفت ہونے دے باوجود اے عیب جدے وچ موجود ہون گے، میدانی معاشر وچ آئے گا فیوت ہذا من حسنات ہی، تو جنہ جنہ تے جیڑا جیڑا انہیں جرم کیتا ہے انہاں نوں ایدیاں نیکیاں دتیاں جان گیاں، جدوں ایدیاں نیکیاں ختم ہو جان گیاں فیصلہ ہونے تو پہلے پھر انہاں لوکاں دے گناہ لے کے اے دے نامہ اعمال وچ درج کر کے ثم طرح فی النار اینوں جہنم دا ایندھن بنا دتا جائے گا۔ اے وے مفلس ہے، یعنی خلاصتاً اختصاراً یہ بیان کرنے کہ ظلم و ستم اور بے رہروی اور خلق خدا کے زیادتی احادیث مبارکہ دی روشنی میں کتنا بڑا ظلم ہے، اور پھر بارگاہ نبوی دی تربیت، بالخصوص سرکار دی عظمت و شان والی گود دی و تربیت، جس تربیت نے حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے سمجھنے کے قابل بنایا کہ نیکی کنوں آندے نے اور برائی کنوں آندے، نیکی کس چیز کا نام ہے اور برائی کس چیز کا نام۔